آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ دی رضا دی خاطر کیتا ہویا تھوڑا یا عمل اللہ دی بارگاہ دے اندر مقبول ہو جائے گا۔ اگر تسی رستے دے اندر جا رہے ہو، رستے دے اندر ایک پتھر اٹھا کے سائڈ تے کر دیتا ہے اور تہاڈی نیت یہ ہے کہ کسی انسان اس دے نال تکلیف نہ ملے، تو اللہ تبارک و تعالیٰ تہاڈی اس نیکی نو اپنی پاک بارگاہ دے اندر مقبول فرمائے گا۔ اگر لوگاں دے دکھلاوے دے واسطے، ریاکاری دے واسطے ساری رات نماز پڑھی ہوئی، ساری رات اللہ دے ذکر دے اندر انسان مشغول رہے تو اس دا جڑا ذکر ہے وہ کوئی قابل قبول نہیں ہوئے گا۔ حدیث پاک دے اندر آندا ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے، آپ فرماندے نے پیارے نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ کل قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ نور دے منبر بچھائے گا اور کچھ لوگ ایسے ہوں گے کہ جنہاں نو جنتی پوشاکاں پوا کے اس نور دے منبر دے اتے بٹھایا جائے گا، اور انہاں لوگاں نو دیکھ کے شہید بھی انہاں لوگاں نو دیکھ کے رش کرن گے، صالحین بھی انہاں نو دیکھ کے رش کرن گے، انبیاء کرام بھی انہاں نو دیکھ کے رش کرن گے۔ تو پوچھا جائے گا کہ یا رب العالمین اے کون لوگ نے کہ جنہاں دے واسطے نور دے منبر بچھائے گئے نے؟ تو اللہ تبارک و تعالیٰ دی ذات ارشاد فرمائے گی کہ اے میرے نبی دی امت دے او لوگ نے کہ جڑے جو بھی نیک عمل کردے سن میری رضا دی واسطے کردے سن، اگر کسے دے نال ملتے سن تو اللہ دی رضا دے واسطے ملتے سن، اگر کسے دے نال بغض رکھتے سن تو اللہ دی رضا دی خاطر بغض رکھتے سن، اگر صدقہ خیرات کرتے سن اللہ دی رضا دی خاطر صدقہ خیرات کرتے سن، اگر جہاد تے جاندے سن اللہ دی رضا دی خاطر جہاد تے جاندے سن، اگر ایک ہاتھ دے نال صدقہ کرتے سن دوسرے ہاتھ نو پتہ نہیں سی چلدا، فقط میری رضا دی خاطر اے نیک عمل کرتے سن، میری رضا دی خاطر اے غریبہ یتیمہ مسکینہ نو کھانا کھلاندے سن۔ اج انہاں لوگاں نو اے میں انعام عطا فرمایا ہے کہ انہاں دے واسطے نور دے منبر بچھائے گئے نے۔ حضور نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ دی رضا دی خاطر کیتا ہویا تھوڑا یا عمل اللہ تبارک و تعالیٰ اپنی پاک بارگاہ دے اندر مقبول فرما لیندا ہے، اور اللہ تبارک و تعالیٰ اس دے صدقے انسان نو جنت عطا فرما دیندا ہے۔ اس واسطے سانو جو بھی اسی نیک عمل کریے اللہ دی رضا دی واسطے کریے، لوگاں دے دکھلاوے دے واسطے نہ کریے۔ اللہ دی رضا دے واسطے کیتا ہویا تھوڑا یا عمل اللہ دی پاک بارگاہ دے اندر مقبول ہو جاندا۔